حضرت سید وارث شاہ لجپال شہنشاہ رحمۃ اللہ علیہ قصہ ہیر رانجھا دا آغاز کردے نیں، لکھدے نیں تے سب توں پہلاں تخت ہزارہ جیہڑا اے، رانجھے دا جیہڑا پنڈ سی، آبائی پنڈ، اوہدی تعریف لکھدے نیں سرکار، اس پنڈ دی، تخت ہزارے دی تعریف پئے لکھدے نیں۔ تو کی لکھدے نیں؟ اک تخت ہزاریوں گل کیجے۔ جتھے رانجھیاں رنگ مچایا ای۔ چھیل گبھرو مست اربلڑے نے ہو، تے سندر اک تھیں اک سوایا ای۔ او والے کوکلے مندرے مجھ لنگی، نواں ٹھاٹھ تے ٹھاٹھ چڑھایا ای۔ کوئی حسن دی کھان گمان سندر ہو، اک دوجے دا انت نہ آیا ای۔ پھل ڈال تے باغ بہار نہراں، چھاواں ٹھنڈیاں نال سہایا ای۔ عقل مند تے لوک سلوک والے ہو، تے راٹھ جگ دے وچ سدا آئی۔ او اس ندی چناب دے ملک اندر، تخت نگر دا نام دھرایا ای۔ وارث کی ہزارے دی صفت آکھاں، او گویا بہشت زمین تے آیا ای۔ وارث کی ہزارے دی صفت آکھاں، اوئے گویا بہشت زمین تے آیا ای۔